مریم و آدم بین الماء والتین وعلى آلہ الطیبین الطاہرین وعلى صحابته الہادین المہدیین وأولیاء ملته اجمعین الى یوم الدین الذي خلق الموت والحیاة لیبلوکم ایکم احسن عملا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام سیدی یا رسول اللہ وعلا آلکا وصحابکا یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکا یا رحمت للعالمین وعلا آلکا وصحابکا یا خاتم النبیین. تھوڑی جی آواز کھول دیو میں اکوالی لائق تکریم و احترام برادران اہل سنت پر نور تقریب اصال ثواب دا اجتماع ہے. جناب محترم عبدالشکور صاحب، عبدالغفور صاحب، محمد مقصود صاحب دی والدہ مرحومہ دے اصال ثواب دے واسطے اسی حاضر ہاں. اللہ تعالیٰ مرحومہ دے درجات بلند فرمائے، انہاں دی قبر نو منور فرمائے. سانو سب نو موت نو یاد رکھنا، ماں بعد الموت تیاری دی توفیق عنایت فرمائے. اللہ تعالیٰ نے بہت بڑا فضل فرمایا، سانو اشرف المخلوقات حضرت انسان بنا. اے اللہ تعالیٰ دا بہت بڑا کرم ہے. سلطان الاتقیاء سند الاسفیاء حضرت سیدنا بایزید بستامی رحمت اللہ علیہ اللہ دے ولی ہوئے نے. آپ اللہ دے ولی نے کہ حضور داتا صاحب رحمت اللہ علیہ نے آپ دے مزار تے 4 مہینے چاڑو دیتا ہے. اور داتا صاحب رحمت اللہ علیہ فرماندے نے کہ ساڑھے شیخ حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ فرماندے نے کہ با یزید بستامی دا مقام ولیاں میں چنجے جی میں جبرائیل علیہ السلام دا مقام فرشتیاں دے. یہ کشف المحجوب شریف چلی کیا ہوئے. با یزید بستامی تشریف جا رہے نے تنگ گلی مریدین دے نال، اگیوں کتا آ رہے ہیں. آپ نے بیلیوں نے فرمایا بیلیو اس نو رستہ دے دیو، سیڈتے ہو جاؤ. سارے دیوان دے نال لگ گئے، کتا گزر گیا. کسے صاحب نے عرض کیتا حضرت کتا سی انہوں دودکار دن دے نے دور بھی چلے واپس چلا جانے. فرمایا بات ہے نہیں، بات ہے کہ مسئلہ پوچھ کے میں نے حیران کر گیا. جدوں اللہ دا ولی ہوندہ ہے اس تے دل دی آنکھ بھی کھل دیئے. یہ بھی ایک کلم ہے. یہ نہیں کہ جڑا سکولے پڑھے ہے یہی تعلیم ہے یا انگریز پڑھایا ہے. جو اللہ سے کرے دور وہ تعلیم ہے فتنہ. علامہ اقبال کہندے ہیں اللہ دا ولی ہوندہ ہے ان دے دل دی آنکھ کھل دی، دل دے کان بھی سن دے نے. فرمایا اس نے میں نے مسئلہ پوچھ کے حیران کر دیتا ہے. کہندہ ہے با یزید تو اللہ دا ولی ایک مسئلہ تے دس، میں بنن تو پہلے کیڑا جرم کیتا سی جس تے بدلے وچ اللہ میں نے کتا بنا دیتا ہے، تے تسی بنن تو پہلے کیڑا چنگا کام کیتا ہے جس تے بدلے انسان ہی نہیں اللہ تو انہوں اپنا ولی بنا لیا. آپ فرماندے نے لرزہ تاری ہو گیا، جواب کوئی نہیں سی. نہ میں اچھا کام کیتا ہے نہ اس برا کام کیتا ہے.
یہ تے مالک دی مرضی ہے جس نو جو چاہیا بنایا ہے. او دی بارگاہ چ کوئی جانور احتجاج دا حق نہیں رکھدا. الہی تو میں نے جانور کیوں بنایا تے کیوں نہیں؟ تے جے تینو اشرف المخلوقات انسان بنایا تے شکر کرنا تیرے تے فرض ہو گیا. اللہ تینو چن کے انسان بنایا، پھر اللہ چاہتے عیسائیاں پیدا کر دے، وہ بھی تے انسان نے نا. ہندو قوم چاہتے پھر کی ہوندا، سکھاں چاہتے پھر کی ہوندا، کمیونسٹاں دے اندر، جینسٹاں دے اندر، بدھشاں دے اندر، دیگر مذاہب چاہتے پھر کی ہوندا. جس گھر بندہ پیدا ہوئے مذہب بھی وہی ہوندا اکثریت دے نال. گل علماں دی نہیں. ہر قوم اندر سکالر، ڈاکٹر، پی ایچ ڈی، سائنسدان موجود نے. بات اللہ تعالیٰ دے فضل دیئے، جناب جتنے بیٹھے ہو سلیکٹڈ ہو، اللہ فضل فرمایا چن کے کملی والے مصطفیٰ دی غلامی عطا فرمائی. یہ دا کرم ہے، سانو بن منگیا حضور دی غلامی ملی، آقا کریم علیہ السلام دی غلامی عطا ہوئی. دنیا کائنات دی مہذب ترین قوم رسول پاک دے غلام مسلمان نے. سب تو بلند حضور دا غلام ہے جے بن جاتے. جے آکھے غلامی دی بینیفٹ میں نو سارا ملے تے کام میں 2 نمبر کرا پھر نہیں. سب تو اچھا حضور دا غلام ہے. مہذب ترین معاشرہ اسلامی، اعلیٰ ترین نظام خوراک ساڈا ہے. انڈیا قریب والا گائے دا پیشاب پی رہے ہیں، چائنا والے لنگوراں بندراں دا سوپ پیندے، برطانیہ کاکروچ پونڈا چ بکدا انگریز کھاندے. مسلمان نو شرف ہے دا نظام خوراک سب تو اعلی ہے. نظام محمدی ہے. مسلمان دا تناسل آدھا ہے، نسل دے اندر آدھا ہے، باپ والے بعض مذہبان دے اندر نہیں. سب تو زیادہ ونڈن والی قوم مسلمان میں. اے ختم درود اصالے ثواب میلاد معراج ونڈنا کسی قوم اندر نہیں، ساڈے اندر ہے. سب تو زیادہ باہمی محبت مسلمانوں اندر ہے. نہ اسی اپنی مرضی نہ لائے ہاں تے نہ مرضی نہ جانا. یقیناً نے جڑا آیا ہے اس نے ایک نہ ایک دن جو چڑھیا سوڑ کے ڈبنا، جو جمیا سو مرنا. عرف کھڑی فرما دے جان دا ویلا ہوندا ہے، فرشتے لین آندے نے تے ایویں ہی نہیں. کیمرے لگے نے رب دے تیرے، مانیٹرنگ ہو رہی ہے، لکھن والے تیری مووی بنا رہے ہیں، لین والے آندے نے. حدیث کے اندر آیا کافر دے منہ تے آندیاں تماچے مار دے. بلکہ قرآن مجید یضربون وجوہہم وادبارہم، کہندے نے اے نفس خبیثہ نکل، ٹائم ہو گیا. اس ٹائم کوئی رشتہ دار انہاں کو چھڑا نہیں سکتا. جس طرح زندہ جانور تو کھل کھچی جائے، اتنی تکلیف کافر نوں ہوندی ہے جدوں دی روح نکل دی. مومن کس طرح جاندا ہے؟ فرمایا جے میں مشکیزے چو پانی دا قطرہ ٹپک گیا، آرام دے نال، حضور دی غلامی دی برکت دے نال. مومن دی قبر جنت دا باغ ہے، کافر دی قبر جہنم دا گڑھا ہے. اس دی باغ کیوں ہے؟ حضور دی غلامی دی برکت. قیامت آئے گی، ہر چیز فنا ہو جائے گی، پوری زمین ہر چیز فنش ہو جائے گی. 40 سال تک سناٹا رہے گا. 40 سال بعد دوبارہ زمین بچھے گی. وہ زمین روٹی دی طرح ہوئے گی، کوئی ملک کوئی ضلع اتنے نہیں ہوئے گا، بس سادہ زمین روٹی دی طرح. آخری مرتبہ دن چڑھے گا 50,000 سال دا ایک دن ہوئے، 50,000 سال دا. ایتھے بڑی بھی زندگی ہوئے 100 سال نہیں. جیڑا ہون ساڑا نظام خوراک کے فاسٹ فوڈ وغیرہ ہے، مٹھیاں بوتلاں، کوئی ہوئے 100 سال دا ہو جائے، ورنہ
تے جے 50,000 سال جڑے کافر نو کھلونا پہ گیا رڑی تے اتھے نکل جانی عذاب نار علیحدہ ہے کافر 50,000 سال ہی کھلون گے آدم علیہ السلام نو گزریا جے 10,000 سال نہیں ہوئی 50,000 سال تانبے دی در تبدی زمین تماشا نو کھلونا ہے آقا کریم علیہ السلام یا پہلے نبیوں دے غلامہ واسطے دین انج گزرنا ہے جے میں 2 رکعت نماز پڑھی ہے حضور دی غلامی دی برکت دینا اگلا جہانوں دے فضل دے نال جنت ہے وہ سودا بڑا مہنگا ہے سستا نہیں اہل جنت جدو جنت بھی جان کے اللہ 4 نبیوں والی جسمانی نعمت عطا فرمان گے ہر جنتی نو اللہ آدم علیہ السلام دا قد عطا فرمانا ہے اے قد جنت نہیں ہوئے گا 5.5 فٹ 6 فٹ اور سطح بھی اج کل خلق اللہ آدم علیہ صورت ہی طولہ 60 ذراعاً اللہ نے آدم علیہ السلام نو 90 فٹ لمبا قد عطا فرمایا ہر مرد و عورت دا قد جنت دے اندر 90 فٹ ہو گئے 90 فٹ دے بندے دی 45 فٹ دی لات ہوندی جمیع آدم علیہ السلام دے قد تے ہون گے کوئی چھوٹا نہیں ہوئے گا دوسری نعمت اللہ عیسیٰ علیہ السلام دی جوانی عطا فرمان گے آپ جدو آسمانی اٹھایا گیا 30-31 سال دی عمر ہے آپ دی جنت دے اندر ہے عمر ہوگی کوئی بابا مائی نہیں ہوگی فل جوان ہون گے سارے جنت دے داڑھی نہیں ہوگی مچھا نہیں ہون گی بغلان دے بال نہیں ہون گے زیر ناب بال نہیں ہون گے 3 بال سر دے ببر تے پلکاں چوتھا بال نہیں ہوئے گا پیشاب نہیں آئے گا پخانہ نہیں آئے گا نک نہیں بہے گا کھنگار نہیں آئے گا کسی عورت نو حیض نہیں آئے گا نفاس نہیں آئے گا کوئی بندہ لنگڑا لوجا کھانا نہ ٹھپا ٹیرا پہنگا جنت چ نہیں ہوئے گا اللہ ہر جنتی نو یوسف علیہ السلام دا حسن عطا فرمان روح کائنات نے سکت یوسف علیہ السلام ورگا سونا کوئی نہیں زنانے مصر نے تکیا انہاں کیا اللہ دی قسم بشر نہیں بشر نہیں اے تے محسد فرشتہ آگے اللہ یوسف علیہ السلام دا حسن عطا فرمان چوتھی نعمت اللہ ہر جنتی نو کملی والے دی زبان عربی عطا فرمان آدم علیہ السلام دا قد عیسیٰ علیہ السلام دی زبانی یوسف علیہ السلام دا حسن نبی پاک دی زبان عربی تے لہم داؤد علیہ السلام دا ہوئے تے رہنا کنی دے رہے فرمایا کدی موت نہیں آئی کدی اکھل تو برا ساڑھا خیال تے آندہ کنے عرب سال فرمایا سال تا بڑھ دینے جی مہینے تا بڑھ دے دن تے رات ہونا جنت نہ دین ہونا نہ رات ہونا سوابرز کی تاکہ سوما گے بھی ایتے تے سو لئی دین تھک جائی دین فرمایا نوم و خل موت نیند موت دی پہنے انہا اہل الجنت لا یموتون جنتی مرے گا نہیں نیند دا سسٹم جنت ہوئے گا ہی نہیں صدا رہنے اور نعمت ملنی اس نوئے ہیں جیڑا کملی والے مصطفیٰ دی غلامی لے کے گئے یا پہلی انبیاء دی نمت شریعت چونہ دی غلامی لے کے گئے شکر کر اللہ تیرے تے فضل فرمایا تو سلیکٹڈ ہے اللہ تینو سکھ نہیں بنایا ہندو نہیں بنایا جینس نہیں بنایا بدھش نہیں بنایا اللہ چن کے کملی والے دا غلام بنا چھڑے گا یہ کیا نعمت کم تیجے بنا دیتا ہے حضور دے غلام رہیے غلام مریے غلام اٹھئیے تیجے کملی والے غلامی میں پسند فرما رہے ہیں اللہ فضلنا بیڑا پار فرما چھڑے گا آقا کریم علیہ السلام دی غلامی بہت بڑی نعمت ہے آقا کریم علیہ السلام نے فرمایا بندہ چاہتا ہے دنیا دے اندر میری عزت و رسپیکٹ ہو گئی فرمایا واللہ حضور فرماتے نے میں محمد نو اللہ دی قسم کو بزرگ بندہ نیان دے دے وہ دا نیان من نہیں دے تے نیان رحمت کائنات نے خود دیتا ہے فرمایا میں نو اللہ دی قسم ہے تے قسم چک کے
فرمایا عزت میری اطاعت و فرما برداری وچ. بڑے بڑے بادشاہ لاہور دے اندر جہانگیر دی بھی قبر ہے. تواڈے جو موقع نے کوئی بندہ گیا ہوئے, میں زندگی چ ایک مرتبہ گیا بچپن دے قطب الدین ایبک لیٹیا ہوئے لاہور دے اندر, قرآن دا حافظ سی اچھا بادشاہ, میں نہیں گیا. پر اس تو قبل حضور داتا صاحب لیٹے نے, 1000 باری حاضری لوگ دے رہے ہیں. تے عزت کس دی ہوئی؟ فرمایا اللہ دی قسم عزت میری اطاعت و فرما برداری وچ. فرمایا ذلت میری نافرمانی وچ. اے دو جملے نے بس زندگی. تو ذلیل ہونا ہے یا معزز ہونا ہے؟ جے معزز ہونا ہے, اے اسلحہ اے شاید دیکھنے لئے افغانستان دے اندر دنیا دی سپر پاور ذلیل ہو کے گئی ہے, اور جاندی وری مٹھائی دے ڈبے 13 لاشاں دے لے کے گئی. عزت حضور دی غلامی دے اندر. آقا کریم علیہ السلام دا غلام جتھے بھی عزت والا ہے, جے غلام بن جائیے. صرف عشق دے نعرے نہیں کہ اسی عاشقاں, کوئی بیٹا کہ باپ بڑی محبت میں بڑا تیرا اطاعت, آندا بیٹا میں مرنا پہ میں پانی پیا دے, نہیں یہ کام نہیں کرنا, انج تیرے میں صدقے جاواں, قربان جاواں, لاہور جاواں, ملتان جاواں, جمیں اسی کہنے. زندگی عمل دا نام. جتنے عزت والے نے سب عمل لے کے گئے. عمل کرانگے پریکٹیکل, عقائد و اعمال اخلاقیات تے معاملات دا نا اسلام ہے. اگر ساڑھے اندر نہیں تے ذلت ہے, اگر اس نو اسی عمل کرانگے اللہ دعا جہانہ وچ عزت عطا فرمائے. یہی پیغام رسول پاک صلی اللہ علیہ وسلم دا, یہی اہل بیت اطہار دا ہے, یہی اولیاء دا ہے, یہی صحابہ کرام دا ہے. اور عمل لے کے جانا, معاشر دے دن بھی اعمال پوچھے جانے. یہ نہیں پوچھے جانا تیری برادری کی ہے. حدیث دے اندر آئے جو فرشتے لے کے ٹر دینا روح, ایک دوجہ کو پھڑ دینے نالے آن دینے, یہ کی لے کے آیا ہے, عمل کی لے کے آیا ہے. تے بندے پھوڑی تے بیٹھ کے اکا چھک دینے, یہ ہی ہے نا, اخبار پڑھ دینے, منہ ملا دے دی فاتحہ, اور تے نالے آن دینے کننا کمال چھڑ گیا ہے. اے پوچھ دینے فرشتے کیا دینے لے کے کی آیا ہے, انسان پوچھتے نے چھڑ کی گیا. یہ دنیا خواب ہے, مرد مارا سر بسر در خواب داں. فرید الدین اتار فرماندے نے لوکی ستے پہے, اے خواب ہے, جاگیا ہوئی ہے جڑا ٹر گئے. جدو موت آن دی ہے نا, اگلیاں اکھا کھول دیا نے, فرشتے نظر آنے شروع ہو جاندے نے, ادھروں اکھا بند ہون لگ دیا نے. پھر جڑے قیدیاں دے بڑے نوٹ نے تیرے واسطے چھالی نے, اوتے فرشتیاں نہیں لینے, تیری پرادو اتھے کھڑی رہنی, تیری پراپی اتھے اتھے نہیں جانی, اتھے ہوئی جانا ہے جڑا زندگی وچ عمل کر کے لگے. اسی واسطے میرے آقا کریم نے فقر اختیاری پسند فرمایا. جڑا کہ نا ماد اللہ نبی پاک تے آپ کچھ نہیں, بے ایمان ہو جائے. فقر اختیاری, مالک ہر چیز دینے. فرمایا اگر میں چاہوں وادی نے سونے دی بنا میں, لو شیطو لسارت الجبال مائی ذہبا, اگر میں چاہوں پہاڑ سونے دے بنا دیا. فرمایا الفقر و فخری, چونکہ دنیا کچھ بھی نہیں, میں دنیا تے فقر دے اتے حضور فرما دینے فقر فرمایا. آقا کریم علیہ السلام دی زندگی عمل والی. سب تو زیادہ خلق دے اندر اللہ دی عبادت کرنے والی ذات رسول پاک دی. نبی پاک تو بڑھ کے نہ کسی عبادت کیتی ہے نہ کو کر سکتا ہے. جدو تو روح محمدی تخلیق ہوئی اللہ دی حمد بیان کر رہے ہیں. تے آقا کریم علیہ السلام ساری رات قیام کرنا, تے جے ساڑھے آقا کریم قیام کی تے قدمہ تے سوج پہ جانے. جدو بندہ کسرت دے نال قیام کرے تے بلڈ جڑا قدمہ میں لا جاندہ, پیر تے ورم آ جاندہ. ساڑھی اماں جانے اس کرنا آقا اتنی مشکل. فرمایا کہ اللہ دا شاکر بندہ نہ بنا. حضور اتنا قیام فرما دے. تے جڑے نبی پاک دے نگاہ یافتہ نے, حضور دے تربیت یافتہ صحابہ, کسے بھی نبی پاک دے صحابہ نو برا نہ کہیں. اے بھی اسی دسنے آ جڑی ویکسین نہیں دے دی, کرونا ہے ویکسین لوا لو, ٹائیفائڈ ہو گئے تو ویکسین لواؤ, ہیضہ ہو جائے ویکسین لوا لو. یہ بھی تو ویکسین دینی ہو, کسے نال بگاڑ کے نہ جانا. اوہ غوث پاک نو برا نہ کہنا, اوہ صحابہ نو برا نہ کہنا, اہل بیت نو برا نہ کہنا. یہ عقیدے دی ویکسین ہے, نہیں تو رہنا کچھ نہیں.
امام ربانی مجدد افسانی فرماتے ہیں صحابہ وہ نے جنہاں نوں چلیاں دی مجاہدیاں دی ضرورت نہیں، حضور دی ایک نگاہ نے انہاں دے دل شیشے تو بھی صاف فرما چلے۔ عظمت و شان والے مدینہ طیبہ دی رات ساری رات لوگ جاگ دے تے جاگ کے کی کر دے نے قیام اللیل تہجد پڑھ دے نے اللہ اللہ کر دے نے۔ ایک دن حضور رات کو گزرے بدار اندر ابو بکر صدیق دی آستانے تو ہوڑی ہوڑی اللہ اللہ کر دے، حضرت عمر دی آستانے تے گئے اچھی اچھی کر رہے ہیں۔ صبح ہی فرمایا ابو بکر آہستہ آہستہ اللہ اللہ کرنا ہے۔ عرض کی آقا جنہوں میں سنانا چاہنا وہ ہوڑی بھی سندا ہے۔ تے حضرت عمر فرمایا تسی اچھی کر رہے ہو، سونا ستیاں نو جگانا تے شیطان نو بھجانا، انداز اپنا اپنا ہے۔ صحابہ کرام حضرت عثمان غنی نے ایک دن وتر نہیں تھے، جڑی آخری رکعت وتر ہے جس میں قنوت پڑھی، ایک رکعت میں سارا قرآن ختم کر گیا، سارا قرآن ختم کر گیا۔ ڈپریشن ٹینشن ہر چیز پیسہ نہیں ہوتا، پیسہ سکون نہیں دیتا، ایک غلط فہمی ہے، ٹینشن ہے۔ اسی قرآن نو کرو کر دیتا، وہ معزز تھے زمانے میں عامل قرآن، میں پڑھانا ہوں بچیاں نو، بی بی قرآن لے کے آندی ہے، توجہ کرنا لمحہ فکری ہے، اے حضرت جی قرآن رکھ لو مسیتے، بی بی کیوں ساڈے گھر پہ اینو پڑھدا کوئی نہیں تے اسی آکھیا کتے وبال ہی نہ ہوے تے مسیتے ہی چنگا ہے۔ اے حالات نے مسلمان عثمان غنی نے ایک رکعت میں سارا قرآن دی تکمیل فرما لی۔ اے ساڈے رہنما نے تے زہد وچ بھی اللہ تے حضرت عمر نے دو سپر پاوراں روم تے فارس کٹھی جنگ لا کے توڑ چھڑیاں سی۔ اے ساڈے رہنما نے تے ہن پینتن پاک دی گل کرنے کرنی بھی چاہیے، انہاں دی عقیدت انہاں دی محبت ایمان دا حصہ ہے تے انہاں دا عمل بڑے کم لوگ دستے ہیں۔ پینتن پاک دا عمل مبارک حضرت مولا کائنات حیدر کرار علی المرتضی شیر خدا، آکھو سبحان اللہ۔ جڑا علی پاک دے ذکر تو جنوں کچھ کچھ ہوگے بندہ ہی دو نمبر ہوندا ہے۔ امیر المومنین دا زہد اور تقوی، جناب امیر المومنین حضرت علی فرماندے نے اے دنیا، آپ دا فرمانے علی شان دنیا میں علی نے تینوں 3 طلاقاں دے دتیاں نے، 3 طلاقاں دے دئیے تے ہن کم جائز نہیں حرام ہے، دنیا نو 3 طلاقاں دے چکے ہیں، جتنی بھی پھب گیا علی تینوں قبول نہیں کرے گا۔ حضرت علی مرتضی او نے جنہاں قرآن نبی کائنات تو پڑھی ہے، اتنا قرآن دا عالم ربانی آپ بھی مثل قرآن دا عالم کوئی نہیں۔ علی المرتضی شیر خدا قرآن اس طرح پڑھ دے نے، روایات دے اندر آیا ہے ایک رکعت اندر قدم رکھ دے نے، دوسری رکھن تو پہلے اللہ دا سارا قرآن ہی پڑھ جاندے نے، سارا قرآن علی پڑھ دے نے، علی پاک دا لو لو قرآن تلاوت کردا ہے۔ حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ اللہ نے جڑی کرامت عطا فرمائی، یہ داؤد علیہ السلام نو معجزہ عطا کیتا گیا۔ حضرت داؤد علیہ السلام ایک رکعت اندر قدم رکھ دے نے، دوسری رکھن تو پہلے ساری زبور پڑھ دے نے۔ حضرت علی المرتضی شیر خدا آپ دا بھی لو لو قرآن تلاوت کردا ہے، اور مسجد نبوی دے اندر ستون ہے جدا نام ستون وفود، رات پہ جاندی ہے، امیر المومنین حضرت علی قیام کر دے نے، رات گزر جاندی ہے، علی المرتضی دا قیام نہیں مکدا۔ ان مسلمانہ ساڈے واسطے بزرگاں دی جڑی زندگی ہے نمونہ ہے، تو بھی رات نو قیام کریا کر، اگر قیام کرے گا تیرے تے خدا بھی راضی، مصطفیٰ بھی راضی، مولا مرتضی بھی راضی ہو جائے گا۔ 5 نمازاں پڑھ دے ہو بڑی حسین گل، جڑے نہیں پڑھ دے پڑھیا کرو، جڑے 5 پڑھ دے ہو نا تے جڑے اوبرے جو چکے ہو، اے 50-60 سال آجے بھی پوپڑ بڑھ کے بکھا دے ہو، 60 سال پوپڑ بن دے جے نہ مائیاں تو انہوں بھی اکھنا نا پپو بنے ہاں وہ بھی توکڑا ہو گئی ہیں۔ یہ صرف توڑا نفس تے شیطان ہے اور کچھ بھی نہیں۔ حضور دے غلام ہو وہی سچ دفع تہجد پڑھیا کرو، معاشر دے دن قواز آنی ہے، تہجد پڑھنے والے کھڑے ہو جاؤ۔ میرے آقا کریم فرماندے نے کھڑے تے ہوں گے پر بندے تھوڑے ہوں گے، یہ حضور نے حسرت اظہار فرمایا، بندے تھوڑے ہوں گے۔ دوسری آواز آوے گی سیٹ تے ہو جاؤ، بندے سیٹ تے ہوں گے۔ تیسری آواز آوے گی تہجد پڑھنے والے جنت چلے جاؤ، رب بے حساب تو جنتی کر چلے آؤ۔ تیرے دامن دے اندر ہے، تو کرنا
کرنا ہے کہ تہجد پڑھنے والے نو اللہ بے حساب جنت عطا فرمائے تے جے 50-60 سال عمر ہو گئی ہے جاگتے نیندر تے اگے نہیں آندے رات نو نیند نہ آوے اٹھ کے نماز شروع کر دیا کر شیطان تے نفس تے خلاف جان اے نوجوان بھی فیس بک چلاندے نے واٹس ایپ چلاندے نے تے جدوں تہجد دا ویڑا سو جاندے نے تو بھی اس ٹائم نماز پڑھیا مولا علی دی سنت تھی نبی پاک دی سنت رات پہن جاندی علی المرتضی شیر خدا دا قیام نہیں ختم ہوندا علی المرتضی شیر خدا میدان دے قاضی نے قرآن دے مبصر تے عالم ربانی نے علی والا کون ہے جڑا تہجد پڑھنے والا ہے علی والا کون ہے جڑا قرآن دا حافظ ہے جڑا قرآن پڑھنے والا ہے علی والا کون ہے جس نو روزے دے نال محبت ہے حضرت علی فرماندے نے لوگو مینوں 3 چیزاں دنیا جو چنگیاں لگیاں ایک انہاں وچوں دن گرمیاں دے ہون علی روزے رکھدا رہے گرمیاں دا روزہ علی نو بڑا چنگا لگدا ہے جنوں روزہ اچھا نہیں لگدا علی والا کیسا ہے حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ نشے تو اتنی نفرت فرماندے نے لوگوں شراب دا قطرہ اگر دریا دے اندر گر جائے دریا خشک ہو جائے اتے گھاس ہو گئے میں علی اوتھے نماز نہیں پڑھاں گا حضرت مولا فرماندے نے کنویں دے اتے منارہ بنایا جائے منارے کنویں میں شراب گر جائے اتے منارہ بنایا جائے میں علی المرتضی شیر خدا اس منارے دے اتے اذان نہیں پڑھاں گا اتنی منشیات والے تو حضرت امیر المومنین امام المتقین النفرت حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت بتول فاطمہ الزہرا سلام اللہ علیہ عام دی 24.5 سال عمر ہوئی ہے پھر ایک پریا کو کنی 24.5 سال عمر فاطمہ الزہرا طیبہ اعلان نبوت تو حضور دی عمر 39 سال سی جدو زہرا پاک دی ولادت 23 سالہ اعلان نبوت والی زندگی حضور دا وصال ہو گیا تے 6 ماہ بعد زہرا پاک دا وصال ہو گیا 24.5 اے جڑی عمر ہوندی ہے نا 24 سال تک یا 25 نیند بڑی آندی اے جناب دی زندگی اس ٹائم میں بڑی نیند پوکاں دی ایک دن رسول پاک فرمایا بیٹا فاطمہ تے یہ نہ ہوئے لوکی عمل لے کے آن تے تو صرف نسب لے کے آنے میں رسول اللہ دی بیٹی بس زہرا پاک کر تشریف لگئیاں نے آپ نے رات پہ یہ بستر سمیٹ دیتے ہیں مسلح بچا دیتے قیام شروع کر دیتے امام حسن مجتبہ آپ دی عمر 7.5 سال سی جدو والدہ ماجدہ دا وصال ہوئے امام حسن علیہ السلام فرماندے نے اسی اممہ جی نے لکھے ساڑھی والدہ رات نو قیام وچ قرآن پڑھ دیا تے بلال حبشی جدو اذان پڑھنی تے کہنا الہی لمبی رات بنا تیرے نبی دی بیٹی رج کے سجدہ کر لے مسلمان دی بیٹی مسلمان دی ہمشیرہ تیرے واسطے نمونہ فاطمہ الزہرا ہے فلم دی ایکٹر تے کنجری نہیں جیڑی جسم ننگا کر کے بخا دیا شو پیستے ویکھتے نے پر لوگ اس نو کوئی اپنی ہمشیرہ بنانے دا تصور نہیں رکھتے انہاں دی آخر زندگی ذلت دی گزر دی جدوں مرے گا فاشی پلان والا فقیر مرے گا رسول پاک دا فرمان کیبل تے پٹی چل دی ہے فلاں فنکار ہسپتال چ پیا ہوندی معاونت کرو میں کئیاں دی ویکھی حضور دا فرمان امام حسن علیہ السلام فرماندے اماں جی نے آٹا گننا قرآن پڑھنا چکی پیسی زہرا پاک نے قرآن پڑھنا 18 سپارے زہرا پاک دے قرآن دے پڑھے جانے حسنین کریمین دا ناشتہ تیار ہو گیا پرانے لوگوں غیر تان خواہ کیوں ماما دودھ رکھنیاں ذکر کرنا آٹا گننا اللہ اللہ کرنا تے جے نہ وہ کھانا کھاتا ہے نا انہاں کربلا وچ بھی قرآن ہی پڑھے ہے انہاں بھی قرآن سنا ان موجودہ دور دے اندر خرافات فرقہ بندی اے ماجے شاہ کوڈے شاہ منکے شاہ فلانے شاہ اسی تیرے شاہ انہوں کی کری سانو رسول پاک دس گئے نے سید دی نشانی فرمایا ترکتو فیکم فقط دوگو دو بہت جل چیزاں چھوڑ کے جا رہے ہیں پاریاں ایک اللہ دا قرآن ہے دوجی میری اہل بیت ہے اور اہل بیت تے قرآن کدی جدا نہیں ہونگے جتھے سید ہونگے اتھے قرآن ہوئے گا تے جتھے قرآن ہوئے گا اتھے سیدان دا ڈیرہ ہوگا تے جے پریکٹیکل ویکھنا لاہور چاہ
امام حسن علیہ السلام دا 9واں پوتا لیٹیا ہویا پنجاب دی زمین نو شرف ہے تے جتے سید علی حجویری گنج بخش لیٹی آئی رات دے 12 ہون پھر بھی قرآن پڑھیندا ہی دن دے 12 ہون پھر بھی قرآن پڑھیندا سید دے نال قرآن جڑیا جڑا نبی پاک نے نشانی بیان سیدہ قرآن پڑھے سیدہ دے قرآن دا ربطی پڑھے حسنین کریمین طیبین طاہرین امام حسن مجتبی دی زندگی ہے 47 سال 47 سال آپ دی عمر امام علی مقام 58 سال آپ دی تقریباً 58 سال آپ دی زندگی امام حسن مجتبی پاک نے 25 مرتبہ حج فرمایا کتنی مرتبہ 25 مرتبہ اور سانو بھی ہمیں دے کام کرنے چاہیے دیکھنے امام حسن علیہ السلام نے 25 مرتبہ حج فرمایا امام حسین نے 25 مرتبہ زین العابدین سرکار نے 25 مرتبہ یہ سیدہ دا خاصہ ہے اب میں بھی آیا ساڑھے مفتی صاحب نے میں نے ویندے نعرہ شروع کر دیا یہ بھی حبس ہوندی شہبت ہوندی پیرہ تے مولویاں کہ میں آما اٹھ کے بندے کھڑے ہوئے ذرا میرا نعرہ وجہ کچھ بھی نہیں ہوندا گل انہاں دی کریے جنہاں واسطے اسی بنے میرے نسوے شرک شریف کے نالے ساڑھے سائیں شیر ربانی رحمت اللہ علیہ کدھی آپ نے استقبال نہیں سکھایا سفر تے جا رہے ہیں کلے تے کسی نے راج پوچھا بابا جی کتھوں آئے ہو سادہ بولیاں سادے مول کوئی تکلب نہیں تے فرمایا بیلیا عالم رواج اسی عالم رواج ہی آئے ہیں نا تے بابا جی کتھے جانا ہے فرمایا عالم برزخ وچ ایک قبران والا جان برزخ تے بابا جی کون ہوندے ہو فرمایا مسافر مسافر تے بابا جی تہاڈا نام کی ہے فرمایا بیلیا تے صدا نام اللہ دا ہی ہوئے نامور بے نشان کیسے کیسے زمین کھا گئی آسمان کیسے کیسے بڑے بڑے جنے قبریں سلیپاں ٹوٹیاں پئیاں پانی نال بھری ہوئی ہے لاش گلدی پئی ہے بھی تے معزز سی نا کسے زمانے سونے ہوتے کسے کم نہیں ہو عقیدہ تے عمل کم بن انہاں سیداں 25 مرتبہ حج کیتے تے جدوں امام حسن پاک امام حسین امام زین العابدین نے ٹرنا نا مدینہ منورہ تو امام زین العابدین مولا علی پاک دی 2 سال عمر اجے باقی جد پیدا ہوئے 2 سال امام زین العابدین نو مولا علی نے اپنی گود وچ کھلایا 38 ہجری یہ ولادت امام زین 40 مولا کائنات دی شہادت مدینہ طیبہ تو پیدل ٹرنا احرام پر امام حسن امام حسین زین العابدین تے غلاماں نو سواریاں تے بٹھا دے تے نالے تلبیہ جاری ہے تے نالے آنکھاں وچ آنسو تے لوکاں کہنا رسول اللہ دے پتروں سوار ہو جاؤ بیٹھ جاؤ تے ہاں نکلنی آنسو فرمانا سانو رب کو شرم آندی او دے حرم دی طرف چل کے جائیے ساڈا جسم کمزور نہ ہویا ہوے سانو اللہ کو شرم آندی اتنا زہد حضور دی اہل بیت کے تھا فقر دا اعلی مقام امام حسن ساڈے جو کوئی بندہ جننے سمیت میرے ایسا نہیں جنہیں زندگی چ اپنی کل کائنات اللہ دی راہ تے بن دیتی ہو اے فقر تے مقام آندا ہے بعض صوفیاء دے امام حسن علیہ السلام نے 2 مرتبہ اپنی کل جائیداد پراپرٹی جڑی اللہ دی راہ تے دیتی تے مانگ میں کپڑے لے کے بھی پہنے سن لباس بھی دے دیتے جوڑے بھی دے دیتے اور 3 مرتبہ نصف مال آپ نے اللہ دے راستے تے خرچ کیا کوئی ہے بندہ جڑا کہ میرا مکان میری پراپرٹی میری رجسٹری زمین ہر چیز تندر کپڑے بھی میں دینا اسی نہیں دیا امام الشہداء امام الفقراء فقر دیانا مقام تے امام حسن علیہ السلام فائز ہوئے حضرت امام حسن 1000 درہم پہ ہے 200 درہم ہوئے 52 تھوڑے چاندی ہے تے 2000 نو چاندی ہے 1000 درہم دی ریٹ کل نہیں جاتے امام حسن مجتبی دے کول سائل کیا سید اللہ دے ناتے دے انج چکی تو نپڑا دی تے رونا شروع کر کہنے لگا حضور نبی پاک دا شہزادہ رویا کیوں ہے فرمایا جس نا تے تو منگیا میرے کول دین واسطے ہے کی چیز میرا لو لو میرے اللہ دے اللہ دی محبت ہونا اندر اتنی اپنے خالق دے نال تعلق اللہ تعالی دے نال محبت اے ساڑے بزرگ ہوئے
امام زین العابدین نو زین العابدین کیوں کیا جاندہ 1000 رکعت نماز ہن جی فلانے پیر صاحب نے پیراں دا پتر صاحب زیادہ اسی کریے تیرے وچ او نور ہے جڑا نبی پاک نے دتا سی اسی تو اس نور دے کر بھی جاؤں وہ جہدے وچ بھی چوڑا کرے بندگی بہشت جاوے ملا قادیاں پاس لسن سنائی وارے شریک گل تے سمجھ دی پیران دے بعد نماز معاف ہے جی انہاں دے گھر دا ہی دین ہے جی گمراہی دے جملے 1000 رکعت نماز امام زین العابدین روزانہ پڑھ دے سے اس واسطے ہی آپ نے زین العابدین کیا گیا ہے عابدین دے شہ سوار سجاد بھی آپ دا نام ہے تے زندگی اتنی محبت والی کوئی خیر دی گل سننی نا امام زین العابدین نے سجدے پہ جائے خوشی دا ویڑا نے سجدے پہ جائے اللہ دی نعمت ویکھنی سجدے پہ جائے اس واسطے آپ نے سید السجاد کیا گیا ساجدین دے سربراہ دے شہنشاہ 1000 رکعت نماز پڑھ دے سن دن بھی نماز تے رات بھی نماز تے صبر محبت تے جذبہ ایسی ایک مرتبہ نا تشریف فرمانے کربلا دے اندر آپ دی عمر کوئی 22 سال سی آپ نے سارا منظر ویکھیا 150 گھر دے اندر رات دی تاریکی وچ لنگر ونڈ کے آندے سن اپنے کولوں تے کدی مشہوری نہیں سی کیتی کنے ونڈے ایک مرتبہ قاتلان حسین وچوں ایک آدمی مدینہ منورہ آیا صبر تے ضبط تے تحمل کتنا سی تے آپ نے جو دوروں دیکھے گرمیاں دے دن تے آپ نے خود امین نے فرمایا کہ مہمان آ رہے ہیں ٹھنڈے تے مٹھے پانی دے نال استواضع کی شربت پیش کیتا جائے شربت پیش کیتا کھانا پیش کیتا اس آدمی نے جدو گیا اپنے مہمان نوازی کی جان لگا کہنے لگا نبی پاک دا شہزادہ میں نے پہچانیا بھی ہے میں کھوڑا ممکن ہے کہ تسی میں نے پہچانیا نہ ہو فرمایا جدو دور تو آ رہے اساں پہچانتے ہیں وہ دو کربلا دے اندر اسی تو اٹھے مہمان ساں تسی میزمان تو اٹھے ظرف دی بات ہے جو تسی کیتا ہے ایتھے تو مہمان ہے زین العابدین تیرا میزبان اے ساڑھے بزرگان دی سیرت حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ نبی پاک دا شہزادہ تشریف فرمانے اے کون نے جڑے مدینہ منورہ دے سجادہ نشین نے اے فلاں پیر دا سجادہ فلاں دا مدینہ دا سجادہ امام باقر مدینہ پاک دا سجادہ زین العابدین مدینہ پاک دا سجادہ حضرت امام جعفر صادق تشریف فرمانے آپس دے اندر بیٹھے نے فرماندے نے بیلیو ایک وعدہ تے کریے جیڑا بندہ ساڑھے جو بخشیا گیا اسی وعدہ کریے دنیا دے اندر جس طرح کٹھے ہیں ساڑھی محبت ہے وعدہ کریے جڑا بخشیا گیا دوجہ دی بھی شفاعت کرے گا باقیاں بھی جنت لے کے جائے گا ایک آدمی نے عرض کی تھی حضور تسی کہہ رہے ہو نبی پاک دے شہزادے ہو حضرت امام جعفر صادق نے رونا شروع کر دیتا آپ تے لرزہ طاری ہو گیا فرمایا اگر میرے نانا مصطفیٰ کریم نے پوچھیا اے جعفر صادق کیا تو میری سیرت تے منوان عمل کیتا ہے میرے کوئی جواب نہیں ہوئے گا حالانکہ آپ عمل کر دے سن عمل دے اچھے اور عقیدے دے سچے سن اے زندگی نبی پاک دے شہزادیاں دی سادات کرام دی گرامی قدر انہاں وی دسیا لوگو عمل لے کے جانا اوتھے عملاں دا مول پینا ہی عمل دا عمل لے کے جائیں گا اللہ تیری قبر نو منور فرمائے گا تے نجیب الطرفین سید جے سید نو اللہ نے اونچیاں کیتے پیرے پیرا میرے میرا حضرت محی الدین سید عبدالقادر جیلانی غوث العظم سرکار جیڑا نانکیوں امام حسین پاک دا بیٹا ہے جیڑا دادکیوں امام حسن مجتبی دا شہزادہ ہے یہ دورہ سید مادر زاد ولی تے جیڑا قطب ربانی ہوئے اللہ اکبر مسلمانہ کچھ ولی ہونے جیڑے اللہ دے نال محبت کر دینے تے کچھ ولی ہونے جنہاں اللہ آپ محبت کردا ہے تے جنہاں اللہ محبت کردا ہے انہاں وچوں سید عبدالقادر جیلانی دا نام غوث پاک دی عمر 90 سال ہوئی ہے 90 سال چوٹی دال میں ربانی قرآن دا حافظ اللہ اکبر تے سید بھی ہے 90 سال عمر ہوئی 50 سال دی عمر تک آپ رات نو میں بھی آرام ہوئے جتنی دیر بھی ہوئے جدو آپ دی عمر 50 سال ہو گئی 50
سال تو لے کے تا دمے وصال سید عبدالقادر جیلانی کدی رات نو ستا نہیں 40 سال اپنے عشاء دے وضو دے نال فجر دی نماز ادا فرمائی ہے اے بھی جاندا سی میں سیدہ اسی گھر دے بندے ہاں نا صاحب وہ عملاں دی گل ہے ایک دن لوکاں نے ویکھیا شیخ ساتھی فرماندے نے بیت اللہ تو لائٹنگ نہیں سی خانہ کعبہ دے ارد گرد ایک ہائی مار کے استیر ہو رہی ہے تے نالے کہہ رہے اللہ اگر میں کامیاب نہ ہویا مینوں نبی میاں کر کے اٹھائیں تاکہ تیرے مقبول بندیاں دی بارگاہ میں شرمندہ نہ ہوواں تے لوگاں قریب جا کے ویکھیا او یارو رون والا کوئی عام نہیں یہ حضرت پیر پیرا میر میرا محی الدین سید عبدالقادر جیلانی غوث العظم الحسنی والحسینی سید رو رہی ہے اللہ دی بارگاہ گریہ داری کر رہی ہے مسلمانہ جہالت دا دور ہے تینوں کی ہو گیا ہے جدو سارے بڑے عمل لے کے گئے نے بڑیاں نے زندگی حسین گزاری ہے تو کیوں نہیں عمل کردا ساڈے بزرگ دس کے نے حضرت اویس کرنی جنہ دا نام اویس ابن عامر نبی کائنات نے فرمایا لوگو یمنیاں دے وفد اندر اویس آوے گا جیڑا بندہ بھی ملے اویس کو دعا کرواوے اویس جو رب نو کہہ دے اللہ وہ میں کر چھڑدا سارے بولے حضرت اویس بن عامر رضی اللہ حضرت عمر پاک دا دور آیا نا تے آپ نے ایک دن خطبہ دیندے ہو گالی یاد آئی فرمایا یمن والے حاجی کھڑے ہو گئے حاجی کھڑے ہو گئے فرمایا ان تو اڑے وچوں مراد قبیلے دے بندے کھڑے ہو گئے فرمایا کرن قبیلے دا نام ہے پنڈ دا نام ہے کرن المنازل ایک آدمی دا نام سی جس تے نام تو میقات ہے وہ ایسے کرنی دا جدے میں فرمایا تو اڑے وچ اویس نام دا بندہ ہے کوئی ایک چودھری بولیا کہنے لگا ہے فرمایا کتھے وے او تے اسی آتھڑی رکھے ہیں ساڑھے اونٹ چار دا ہے فرمایا ہے کتھے انہاں کہا جی اونٹھاں کو نہیں بیٹھا ہے انہوں سی دانشانے دئی دے نسال دا حضرت عمر ابن خطاب تے مولا علی کٹھے ہی انہاں دے کول تشریف لے گئے اویس دے کول گئے تے اویس عرفات دے وچ نماز پڑھ دے پئے مکرو وقت تو علاوہ حضرت اویس نماز پڑھ دے اے بھی گل دسیا کرو نا ہر ویلے نماز پڑھ دے رہندے سلام پھیریا تے آپ نے فرمایا تیرا نام اویس ہے فرمایا میں عمر بن خطاب ہاں اے علی ابن ابی طالب تے حضرت اویس ہے جانو ہو کے کھڑے حضرت عمر فرمایا دعا کر ساڑے واسطے میں کہا جی توبہ میں دعا کر نبی پاک دے خلفاء واسطے فرمایا میں حکم دینا دعا کر حضور دی حضور دی واسطے حضرت اویس نے دعا کروائی ہن جدوں دعا کروائی ہن تے پھب گیا کام چمک گیا آستانہ بننا چاہیے سی پر حضرت اویس بن عامر دا جدوں پتہ لگا نا لوکاں نوں آپ اپنا علاقہ ہی چھڈ گئے علاقہ ہی چھوڑ گئے اویس بن عامر تے ابن جوزی لکھتے ہیں حرم بن حیان اللہ دے ولی ہوندے اے جدو اللہ والا ہوندا ہے نا اے دا جہان بھی وکھرا ہوندا ان عاشقاں دی ہوندی ہے مسیح وکھری اسی پہلے مذاق کردے ہوندے سن گل تے عرض کیتی الہی جنت میرا ہمسایہ کون ہے اللہ دا ولی سی نا فرشتے نے آواز دیتی رب دا سنیا کہ حرم تیرا جنت ہمسایہ اویس اویس ابن عامر تیرا ہمسایہ لبن ٹرپن چل دیاں ایک دن دجلہ دے کنارے اویس نو ویکھیا نماز نہیں تھی کھلوتے سے نماز پڑھنا تے حضرت اویس نے جدو سلام پھیریا فرماندے نے حرم ہمسائیگی تے تیری میری جنت وچے تے ہونی کی لین آ گئے ہیں پتہ انہوں نے بھی عرش ہے اے بھی ایک علمی مکم چونکہ انہوں نے آنے جو اسی پڑھ لیا ہوئی کچھ نہیں کچھ بھی نہیں ساڑھے حضرت میاں صاحب رحمت اللہ علیہ کو بیلی آیا بیعت اور فرمایا بیلیا تو نا موڑے شریف چلا گیا تیرا نور اور نہ بدرگاہ کھولے تیر رستے وچ بابے کرم الہی نو ملدا جائیں کاماں والے نو ٹھیک ہے جی حضرت صاحب دا درویش ٹر پیا موڑے شریف بیعت توڑ شیر ربانی کر لیا
تے بابا گجرات اتریا بابا کرملائی لگوٹی لا کے بیٹھا منصوب فقیر ہویا سلسلہ نشائیہ دا تے بابے حکا بکھایا ہویا تے بندے نو وٹے مار رہا اس تے گاڑا کٹ رہا سی یہ بھی درویش کیا انہیں کہا میں کچھ چوانی بڑی چوانی سی یا اس تو بھی کم برفی لے لئی بابے نظر تے میں جدو اگے لنگن لگا تے کوئی اگا نہ جائی بابا ماری گئی تے بابا جو ایک کیا اندہ اس فلان تھوک نو آن بھی دیو اے پراؤنا ہے وہ اللہ درویش اندہ کہ میں بابا ہی دیکھو گیا تے برفی پیش کی تھی بابے میرے کو لئی میں نے کول بٹھایا کچھ کھا دی کچھ کامنو پا دی تے میں نے بابا کرملائی کہنے لگا جدروں آیا ہیں وہ بھی ٹھیک ہے تے جدر چلے آئیں وہ بھی ٹھیک ہے جاتا نو اجازت ہے سلطان العارفین فرمان دے نے عارف دی گلے اوہ یا عارف جانے اتے کی جانے نفسانی جدو اللہ دا عارف ہو جائے پہر چیزا اللہ عملہ والے زندگی عمل دانا ہے مسلمان اپنے اندر عمل پیدا کر عمل مسلمان خیر خواہی دانا ہے خیر خواہی تیر تاکہ قیامت دے دن تو رسوا نہ ہوئے قبر دے اندر تو ذلیل نہ ہوئے تینوں نے ایک مشورہ نبی کائنات دی غلامی اختیار کر جنہ بات نو سمجھیا اللہ اکبر غلامی اختیار کی تھی دعا جہانہ دے اندر یہ کامیاب و کامران ہوئے بلخ بخارے دا بادشاہ نام نامی اسم گرامی ابراہیم آدم رحمت اللہ علیہ داتا صاحب نے بھی ذکر کیتا ہے بادشاہ بلخ آج کل افغانستان دے قبضے بیچے سو کہ سرندہ ساڑیاں منڈیاں گئی تے بخارا اس پاکستان کو بلخ بخارا اس ٹائم مسلمانی 1350 سال سپر پاور مسلمان رہے ہیں یورپ تے بھی ساڑی حکومت ایشیا تے بھی افریقہ تے بھی ساڑیاں حکومتاں رہی ہیں تے ابراہیم ادم رحمت اللہ علیہ لیٹے نے قسمت جاگی جدو قسمت جاگ دی ہے نا پھر بہانا بنتا بندے ملتے جاندے تے رات نو چھت تے مالتے چلن دی آواز آئی ابراہیم ادم پوچھتے نے کون ہے لینٹر تے نہیں سی نا اتوا ابراہیم میرا اونٹ کو اچھا ہویا اونٹ لبنا پہ حیران ہو یا گائے کو اچھا تے آپ نے فرمایا تہاڈی دماغ ٹھیک ہے دماغ ٹھیک ہے تہاڈا اونٹ لبنے والے وہ کدی بادشاہاں دے محلاں دیاں چھتاں تے بھی گواچے اونٹ لبے نے تے اتوں ایک آواز آئی جڑی چوٹ بن کے لگی تے بدل گیا کیا ابراہیم تیرا دماغ ٹھیک ہے کدی محلاں دیاں نرم سیجاں تے خدا بھی ملے لگ گئی چوٹ محبت والی جہاں عشق نشے وچ آیا تن من دی رہی خبر نہ کائی جدو عشق نے تیر چلایا سویر ہوئی تے کفیتاں بادشاہ دیاں بدریاں سن اللہ دا فقیر آیا خضر علیہ السلام سن گدری بشان لگ پہ فقیر نے ڈانگ پھڑی ہوئی ہے ابراہیم آدم آدھے رہے بابا فرمایا رات رہنا ہے ابراہیم آدم آدھے نے بابا آئے کسرا آئے اے بادشاہ نہ محلے تے بابا ڈانگ لے کھڑا ہو ابراہیم تیرے تو پہلے تھے کون سی فرمایا میرا باپ اس تو پہلے کون سی فرمایا میرا دادا اس تو پہلے کون سی میرا پردادا تے فرمایا ہوش کر سرا نہیں تے اور کی چیز ہے جو دو انہیں ٹر گئے نے رہنا تو بھی کوئی بس ساڑھے جو کوئی بندہ نہیں کرے گا بادشاہ دا ادھا چھڑ دو بادشاہی چھڑ دے اللہ دے رستے دا فقیر ہو دجلہ دے کنارے گدڑی سیریا گدڑی وزیر گدریا شانہ لباس سے کھوڑے تے کہنے لگا ابراہیم دس اپنا تو آپ کا مگل کیتا ہے دس کی لبا ہے تیرے برے حال تے سوئی دریا بے سٹی فرمایا دریا میری امانت واپس کر تے جدو اتنا جملہ کیا تے مچھلیاں سونے دیاں سوئیاں لے کے منہ کٹ لے وزیر بیختا ہی رہ گیا فرمایا نہیں میری میں نے دیو ایک لوہے دی لے کے آئی کہ وزیر نو پوچھتے نے تون دس او بادشاہی چنگی ہے کیا بادشاہی چنگی ہے
جڑا آقا کریم دا غلام ہو جائے اسی واسطے جی کہنے کہ زندگی حقیقت میں بس اسی نے پائی ہے، مصطفیٰ کی غلامی میں موت جس کو آئی ہے۔ اور بات میرے مرشد نے مجھ کو یہ فرمائی ہے کہ جو نبی کا ہو جائے، جو نبی کا ہو جائے اس کی کل خدائی۔ صاحبو زندگی عمل دی بلے شاہ بہت بڑا عالم ساری رات جاگ دے سن، کیا ہفتے پھر آندے سن راتی جاگیں شیخ صدامے راتی جاگن کتے تیتھوں اتے جے بلیا رب راضی نہیں، سید بھی ہے قرآن دا حافظ بھی ہے عالم ربانی بھی ہے، جے بلیا رب راضی نہیں تیتھی بازی لے گئے کتے، جے رب نہ راضی ہویا پھر کتے جت گئے۔ تے سید کی فرما گئے نے فرما دے نے اتھے عملہ دے ہونے نہیں نبیڑے، کسے نہیں تیری ذات پوچھنی، یہ نہیں پوچھنا لے کے، یہ نہیں پوچھنا برادری کی ہے چوری جی، پوچھنا لے کے کی آیا ہے، لے کے کی آیا ہے۔ یہی گل سلطان العارفین رحمت اللہ علیہ آپ فرما گئے نے، فرما دے نے چوندے کی جانن سار مویاں دی، یہ تے سو جانے جو مردہ ہوں تے قبران دے وچ ان نا پانی اوتے خرچ لڑیندائی گھردہ ہوں تے ایک بچھوڑا ماں پیو پائیاں تے دوجا عذاب قبر دا ہوں تے میں قربان تنا تھی باہو جڑا وچ حیاتی مردا ہوں۔ نہ میں تو ہاتھ کھڑا کرانا ہے، نہ میں کسی نے آکھنا بعد کرو نماز پڑھو تے جے سونے جے دل تے گل نہ لگے تے میرے کہن دا کوئی فائدہ۔ قبر ساڑی سب دی اپنی اپنی تے ساڑے میاں صاحب رحمت اللہ کر بابا جی نے میں نے خود گل سنا، وہ 100 سال دے سن، فرماندے نے میں جوان سا، میں سیویاں لے کے عید والے دن حضرت شیر ربانی دی بارگاہ گیا تے کپڑے پائے میں ینگ سا تے میں نے دیکھ کے فرمان لگے سیویاں کھادیاں تے کپڑے پایا عید نہیں، عید تے ساڑی اس دن ہونی ہے جس دن نامہ اعمال سجے ہاتھ پھڑایا گیا، کامیاب ہو گیا۔ آپ جمعہ اکثر پڑھ دے سن دنیا کھیتی آخر سیتی، ایتھے بیجنی اتھے بڑھنی، حضرت خود فرمایا الدنیا مزرعۃ الآخرہ، جے ہو جیا کچھ بیجیں تھے تے آئی پھڑ پایا، جو بیجنی ہوئی بڑھنی ہے تے جے بیجن ویلے کچھ نہ بیجیں موسم پیا گواویں لوکی بیج لین تو ستارہ میں فصل پکی جدوں ویکھیں اتھے پھر رو رو کے پچھتا، دین گوایا دنی سے دنی نہ چلی ساتھ، دومیں تھوک پجا کے تے ٹریو خالیا، دین گوایا دنی سے دنی نہ چلی ساتھ، پیر کوڑا ماریا اس غافل اپنے آپ۔ اے حضرت شیر ربانی جو میں پڑھ دے سن، ایک اے بھی شیر پڑھ دے سن، میں بس سنا کے لنگر آ گیا جدو آ جائے نا پھر ختم پڑھنا ضروری ہو جائے۔ آپ پڑھ دے ہوں دے سن دلا غافل نہ ہو یک دم یہ دنیا چھوڑ جانا ہے، بغیچے چھوڑ کر خالی زمین در سمانا ہے، تیرا نازک بدن بھائی جو لیٹے نرم بستر پر ہوئے گا ایک دن یہ مردار جو کیڑوں نے کھانا ہے، کہاں وہ ماہ کنانی، ماہ کنان کون ہے؟ یوسف علیہ السلام، کنان دا چند کتھے، کہاں وہ ماہ کنانی، کہاں تخت سلیمانی، گئے
سب چھوڑ کر یہ فانی اگر ناداں تو دانا ہے فرشتہ روز کرتا ہے منادی چار کونوں پر محلہ اچیاں والے تیرا قبری ٹھکانا ہے تے قبر کی ہونا ہے نہ بیلی ہو سکے بھائی نہ بیٹا باپ تے مائی قبر چ نہ پراواں کم آنا نہ ماں نہ نہ بیلی ہو سکے بھائی نہ بیٹا باپ تے مائی کیوں پھر تا ہے سودا عمل نے کام آنا ہے دنیا کے شغل میں شاغل خدا کی یاد سے غافل کریں دعویٰ کہ یہ دنیا میرا دائم ٹھکانا ہے غلط فہمی ہے تیری نہیں آرام اس پل پر مسافر بے وطن ہے تو کہاں تیرا ٹھکانا ہے عزیزہ یاد کر وہ وقت جب ملک الموت آوے گا نہ جائے ساتھ تیرے کوئی اکیلا تو نے جانا ہے کلیں جانے اس واسطے صاحبو اس سالے سواب دا مقصد ہوتا ہے کہ او ٹر گئے نے جنہ دے ختم چسی بیٹھے ہیں تے اسی بھی ٹر جانے تے کوئی کسے دا نہیں منہ ملازے دی سلام دو آئے تے کام دیا مسکراہٹاں بھی تے آج کل سونیاں جالی اسلام دے جنہ قریب ہوئے گے محبت سچی ہو انہیں خلوص ہوئے گی اے محبت ہوئے گی تے اے محبتاں اگے بھی کام مانی آپ صاحب نے روسا ماشاءاللہ کو 25-30 سال ہو گئے نے ساڑھی انہاں دی جڑی رشتہ داری ہے ایمانی ہے کہ اچھے بندے نے نیک نے یہ سلم اب صوفی رازق صاحب نسبت والے بندے نے 25-30 سال تو من نیکی اے جڑا تعلق کے کام آنا باقی دے کام نہیں سلام دعانے السلام علیکم جالی اسی وکھیا جالی کام منہ ملازت بندے محدود نے صاحبو اسلام دے جننے قریب ہو ماں گے نا ڈپریشن نہیں ہو اکے میں دل اڑیا رہندا ہے جی کم بھی ہر شے کوٹھی کار پراڈو دل اڑیا رہندا انہوں کہتے ہیں ساڈا نہیں رہندا کونین دے والی نے ایک نسخہ دسیا فرمایا ندر اللہ عبدن اللہ اس بندے نو ترو تازہ رکھی سمیا مقالہ تھی جڑا میں محمد دیاں گلاں سندا جڑا بندہ ہے جلسہ جلدا میں شروع کی تقریر کسے نو ڈپریشن ہوئی ہے وہ تو سگنل ہی عرصے نال جڑ جاندے نہیں ساڈا تجربہ ہے کچھ گلاں سی مسلمان چ سانو قدر کو نہیں پک نہیں کردے ڈپریشناں ختم ہو جاندیاں نے سونے دے ذکر وچ کھپ جائیدا تے جیدا ذکر اتنا پیارا ہے تے جدوں سونے دا دیدار کران گے سونے کنے سونے کو ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا تے مولانا مفتی زبیر صاحب وہی میں لگا تو بغیر مفتی زبیر صاحب عالم نے شرک پرشی بھی پڑھے نہیں شرک پرشی بیعت نے لاہور بھی انہاں پھر دعوت اسلامی تو تخصص فی الفقہ مفتیاں دا کورس اتھوں کیتا تے تواڈے پنڈ تشریف لے آئے نے تسی بھی محبت کرنا یہی ہوندا نا جتھوں بندے بدلدے رہن سانو پیچھ دا پتہ ہوندا ہے کیوں بدلدے ہاں پھر پنڈاں دا پتہ لگ جاندا ہے وہ ٹھیک نہیں کام تے ماشاءاللہ کورس نے تسی بھی نکا وڈا بابے مسئلے پوچھیا کرو تے ہن جڑے نا پپو بنے 60 سالہ 70 سالہ تے تانوں سونیو کسے نہیں ویکھنا پپو بنے اے پوپڑ چھوپڑا دا ایک وا پرا کے نا دند کو نہیں سن انہیں داڑھی بڑھ ساڑھے حضرت صاحب انہیں گھر گئے کتے اللہ تے انہیں صرف فرمایا کدوں بیاہ ہے تیرا کہنے لگا جی تو بات جو میریاں قبر جلتا فرمایا پھر حیا کر منہ ہی قبر والا بنا دے اسی نبی پاک دے غلام اے چٹیاں داڑیاں والا داڑھی رکھو امامہ بنو اللہ دی قسمیں تہاڈی عزت وچ اضافہ ہو جائے لوکی تہاڈی عزت کرنے بن ویکھیاں بھی عزت کریں گے عزت رسول اللہ دی سنت دی تے عزت اللہ تے اللہ دے رسول دی ہے نبی پاک دے غلام اللہ تعالی اب پنجی روزہ وہی سب پیر تو شروع ہو رہی ہے اللہ تعالی مرحومہ دی بخشش فرمائے